نوجوان جڑ ویلے رشتے دا پیغام آیا نبی کریم دے خاندان والے بڑے راضی ہو گئے مکے دی ملکہ کائنات دی ملکہ دا پیغام نکال دیا ہے نوجوان رشتہ طے ہو گیا آؤ میں ہن نبی دی شادی سناؤں جڑے ویلے میرے نبی دی برات مکے دی گلی چ جا رہی او برات کیسی برات ہوے گی جدا دلہا کملی والا دلہن اما خدیجہ الکبریٰ ہے میرے نبی دے چاچے براتی نے تائیں براتی نے پھپھیاں براتی نے مکہ دے عمرارو اصحاب براتی نے اج کسے نوجوان دی برات ٹرے سارے گھر والے نو بڑے چاہ چڑے ہوندے نے پر بہتا چاہ انہوں ہوندے جیڑا لاڑے دا بچپن دا یار ہوندے جیڑا لنگوٹیا یار ہوندے او کیسا منظر ہوے گا برات محمد ہی جا رہی جنہوں بہتے چاہ چڑے نے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق ہاتھ چوکے جڑا اس تو کچھا بولے رمضان شریف ہے اپنے ابو نہ لپرا کر کے آوے ہون جڑا اس تو کچھا بولے آج رات سوئیں تے خواب کملی والا ہی آ جاؤ ہے تیرا کی جاندہ جڑا اس تو کچھا بولے نا آج جاگ دے محفلے چو سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کا میں تھے رکھیا جی بھائی ہاتھوں بندہ چکدہ جڑا زندہ بھی ہوئے تے جاگ دا بھی ہوئے جڑا نہیں نا ہاتھ چکدہ نال دا بیلی پھڑ کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون 1,24,000 انبیاء دنیا دے آئے اللہ نے کسے نبی دی زندگی اٹھائی جدو کملی والے دیواری آئی اللہ نے رجا فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پروردگار نے فرمایا کملی والے میں نو تیری عمر دی قسم تیری زندگی دی قسم ہے مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی کی مسئلہ تھی زندہ باد زندہ باد زندہ باد رب آپ قسم کھاوے ہو دی چھڑ دی جوانی دی علامہ قاری افضل صاحب اور پیر سید ابرار شاہ صاحب توڑے علاقے دی زینت تشریف فرمانے لوگاں دے کلاس پھیلو ہوندے نے کوئی کسی دا سکول پھیلو ہوندہ ہے کوئی کالج پھیلو ہوندہ ہے کوئی یونیورسٹی پھیلو ہوندہ ہے اے میرے جیل پھیلو نے اسی کٹھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ناموس دی خاطر جیل چ رہ کے آئے وقت گزاریا روزانہ جیل چ بھی اسی میلاد شریف دی محفل کردے سا تلاوت انہاں دی ہوندی سی تے تقریر روزانہ جیل چ میری ہوندی سی تے انہاں ذرا ہے تے تواڈے علاقے دے پر انہاں دسو آسی صاحب آئے نے تے اساں سبحان اللہ چوکھی انہاں واسطے جوڑ کے رکھیے رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی اور میں تو آج اس جوانی دا تھوڑا تذکرہ سناواں عنوان تے بڑا طویل ہے مگر میں تو آج اختصار نہ چند ضروری بات عرض کرنی ہے وہ کیسی جوانی ہوئے گی وہ کیسا کردار ہوئے گا کائنات دے اندر جڑا میرے نبی دا سب تو بڑا دشمن وہ ابو جہل ہے نوجوانوں میدان بدر میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ ابو جہل مکے چو 1000 پہلوان لے کے آیا
ایک ایک کرنے لگے بھائی کیوں کر رہے ہو؟ نہیں نا جی میں اپنا کام بھی دیکھنا نا، سیٹنگ خراب ہو گئی نا. سبحان اللہ. میرا روز دا کام ہے، میں 3 سال ہو گئے نہیں کرتے، میں بھی کو ٹھیک کروا لینا انشاءاللہ. سبحان اللہ. بے شک میدان بدر ابو جہل اودا ایک بچپن دا یار جدا نام ہے اخنس بن شریق. اخنس بن شریق نے ابو جہل دے خیمے چ بیٹھ کے آکھے آکے تو میرا بچپن دا یار ہے. کہہ لگا اس ویلے خیمے چ یا تو ہیں تے یا میں ہاں، تیسری خدا بھی ذات ہے. تے میں تینوں پوچھنا مینوں سچی دس تیرا محمد دے بارے خیال کیے. بھائی توجہ میرے وال فرماؤ، اسپیکر ٹھیک ہو جان گے تو آواز بھی آوے گی، سمجھ بھی آوے گی. میرا تے ساؤنڈ والے دا معاملہ ہے، 24 گھنٹے میرا ایک کام ہے. مینوں 23 سال گزر گئے خطابت کر دیاں، ہند سندھ میں دنیا ساری پھر کے ویکھی. تو آنو گل سمجھا کے جانا میری ذمہ داری ہے. میں آیا ہی ایسے کام نہ بھائی، میں تو انہوں سمجھا کے جانا ہے. میں جڑا پیغام دے بنایا ہوں، میں پیغام دے کے جانا ہے انشاءاللہ، تے ستھرے طریقے نال دے کے جانا ہے. بھائی اشفاق صاحب نے انہاں دی ٹیم نے انتظام کیتا، تسی دور و دراز تو تشریف لے کے آئے ہو. میں ممبر رسول تے بیٹھا تو مینوں پتہ میری ذمہ داری ہے. ان لوگ مینوں سنن واسطے آئے، میں کچھ دے کے بھیجنا ہے. ہاں سفر کر کے آئے ہو، خرچہ کر کے آئے ہو، نیند قربان بستر قربان کر کے آئے ہو، تے خالی تے نہیں نہ جانا ہوئے ہے، کچھ لے کے جانا ہے. تے میں انشاءاللہ العزیز میرے سائیاں جو مینوں عطا کیتا ہے میں انشاءاللہ اتوانوں میاں صاحب فرماتے ہیں جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا ونجارے، ایک ونجارے موتی ویچن ایک منکے کج کارے. دکاندار کو سودا ہوئے تے دے دیندا، نہ ہوئے تے کہندا جی کسے ہور کولو لے لو. میری دکان چ سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے. تے میں گلی گلی اے تقسیم کر رہا ہاں، اوہی انشاءاللہ آپ احباب نو دے کے جانا ہے. اخنس بن شریق ابو جہل دا بچپن دا بیلی بدر دے میدان چ خیمے چ بیٹھ کے کہنے لگا سویرے تیری تے محمد دی جنگ ہے، اسلام تے کفر دی پہلی جنگ ہے، یوم الفرقان. کہنے لگا میں تینوں اس ویلے خیمے چ بیٹھ کے پوچھنا تیرا محمد دے بارے خیال کیے. ابو جہل میرے نبی دا سب تو بڑا دشمن ہے. اپنے یار نو کہنے لگا دشمنی اپنی جگہ، پر جے سچی پوچھے تے میرا خیال نہیں، میرا یقین ہے کہ میں جھوٹا محمد سچ. میں جھوٹا تے محمد کردار تے او جدی دشمن بھی گواہی دے وے. واہ مدینے دے تاجداراں میں تیری سیرت تو قربان جاواں، صورت تے سونی ہے ہی پر سیرت کیا سونی کہ دشمن بھی پہ آخد ہے میں جھوٹا محمد سچائے. گرامی قدر حضرات رسول اللہ دی زندگی 14 سال دی جوانی میرے نبی دی چڑھ دی. کون ہے دیوالی نے بکھیا کہ مکہ چ کوئی حکومت نہیں، کوئی باضابطہ حکومت نہیں، ایک ہی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس. امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے. غریباں دا استحصال ہو رہا. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے خیال آیا کہ میں نوجوانہ دی ایک انجمن نہ بناواں. آج جڑے نوجوانہ سیرت مصطفیٰ دا مطالعہ کیتا. حلف الفضول ایک بہت بڑی میٹنگ سی مکے دے اندر. اس میٹنگ دے اندر بیٹھ کے او دے تحت میرے نبی نے ایک نوجوانہ دی میٹنگ بلا لئی، ایک انجمن بنائی، ایک ویلفیئر سوسائٹی مکے دے اندر بنائی. اج میں تواڈے پنڈ دی انجمن نے اج محفل میلاد سجائی نا، انج میرے نبی نے ایک انجمن بنا لی. نوجوانہ دی 14 سال دی جوانی ہے جی. اعلان نبوت 40 سال بعد میرے نبی کیتا. 14 سال دی کاری افضل صاحب جوانی میرے نبی دی.
اس انجمن دا ایک ہی اصول رکھیا کہ اساں امیراں کو غریباں دا حق لے کے تے غریباں نو واپس کرنا. ایک دن نبی پاک کو ہے صفا تے بیٹھے، صفا پہاڑی تے نوجواناں دی میٹنگ دی صدارت فرما رہے. اراش قبیلے دا ایک پینڈو، ایک قبیلے والے پہاڑ دی چوٹی تے آیا تے انہیں نیچے مکے شہر وال ویکھیا تے کعبے وال ویکھ کے کہنے لگا کعبے والے آ تیرے مکے چ میں روندا جا رہا تے اس مکے شہر دے اندر کسے غریب تے ماڑے دی سنن والا کوئی نہیں. اس پینڈو نے جدو مکے شہر وال تے کعبے وال ویکھ کے پہاڑ دی چوٹی تو انہاں آکھیا میرے نبی دے کنا چوں دی آواز گئی. حضور اٹھ کے دوڑ کے دے قریب گئے. حضور نے نو پھڑ کے سینے لا کے فرمایا جدیاں کوئی نہ سنے اودیاں میں سننا. فرمایا تو مینوں سنا. او پینڈو میرے نبی دے گلے لا کے تے رو پیا. سید العالمین نے فرمایا مینوں گل دس تو رویا کیوں، جملہ کیوں بولیا؟ کہنے لگا چھڑو جی اس مکے شہر جو کسے ماڑے تے غریب تے لسے دی تو سنن والا ہی کوئی نہیں. میرے آقا نے فرمایا تو مینوں سنا، میں تیرے دکھاں دا مداوا کراں گا. سنو نوجوانوں میرے نبی دی جوانی دکھیے دی گل دکھیے جانے. کون ہے دیوالی نے دکھیاں نو جو سینے لایا نا اتے پھٹ پیا. انہیں دل کرے ہن ساری زندگی تے دکھڑے محمد نو سنا جاواں. کولے دیوالی دے سینے لا کے کہنے لگا جدوں میں جوان سا اللہ نے مینوں بیٹی عطا کی تھی، میری اونٹنی نو بھی بچہ عطا کر دیتا ہوں، اپنی بیٹی نو بھی پال لیا، میں اونٹ بھی پال رہا ہوں. میرا خیال سی جدو بیٹی جوان ہوئے گی اونٹ بیچ کے میں اپنی بیٹی دی شادی کر دیواں گا. اج میری بیٹی دی شادی دا ویلا آ گیا. کہنے لگا میں اونٹ بیچن مکے دی منڈی آیا. مکے دا ایک چودھری ہے میرا اونٹ خرید کے لے گیا، ہن پیسے نہیں پیا دیندا. ادھر بیٹی دی شادی دا ویلا قریب آ گیا. کہنے لگا بڑے بڑے چودھریاں دیاں سفارشاں ڈالیاں نے، وہ چودھری کسی دی سندا ہی نہیں. میرے آقا نے سینے لگا کے فرمایا دس اس چودھری دا نام کی ہے؟ کہنے لگا سنیا دا نام عمر بن ہشام ہے، لوگیوں نو ابو الحکم آخدے نے. میرے آقا نو جلال آ گیا. فرمایا لوگ کہندے ہون گے ابو الحکم کہندے ہون گے، میں محمد نو ابو جہل کہنا. لوگ نو ابو الحکم کہندے نے، حکمت دنائی دا باپ. پر میرے نبی آکے کی فرمایا اے دانا کوئی نہیں، اے تے ابو جہل جہالت دا باپ تے جہلان دا باپ. لوگ کہندے نے سیانا ہی بڑا ہے. ہن تسی پوچھو گے اسی صاحب لوگاں لئی سیانا تے میرے نبی نو جہل کیوں آکھیا تے ابو جہل کیوں آکھیا؟ اصل نام دا عمر بن ہشام ہے. مکے دا بڑا پھرتیلا نوجوان سی. پر میرے نبی نے فرمایا ابو جہل کیوں؟ سنیے ایک دن پہاڑ دی چوٹی دے اتے دو کافر بیٹھے، ایک صفوان بن امیہ تے ایک ابو سفیان. اچانک ابو سفیان نے صفوان کو کونی مار کے آکھیا او نیچے ویکھ، پہاڑی دے نیچے ویکھ. ایک ہرنی پہ دوڑ دیو دے پیچھے بھگیاڑ لگیا، بھیڑیا لگیا. ہرنی ڈر کے حرم کعبہ چ داخل ہو گئی. پر جدو حرم دی حد شروع ہوئی تے بھگیاڑ انج رک گیا جی میں کسے زنجیر پا کے روکے. ابو سفیان صفوان کونی مار کے کہنے لگا او نیچے ویکھ کتنا سیانا بھگیاڑ ہے. انہوں پتہ ہے ومن دخلہو کان آمنا کہ جڑا حرم چ داخل ہو جائے او امن چاہ جاندہ ہے. حرم چ شکار منع ہے تے بھگیاڑ کیڑا سیانا. انہوں پتہ ہے حرم دی حد شروع ہو گئی تے اے اندر داخل نہیں ہویا. کیڑا سیانا بھگیاڑ ہے، انہوں حرم دی پہچان ہے. تے بھیڑیا مڑ کے تے پہاڑ وال ویکھ کے کہنے لگا مینوں تے جانور ہو کے حرم دی پہچان ہے، تینوں بندہ ہو کے جو محمد دی پہچان تھی. پتہ لگیا سیانے او جنہاں نوں محمد دی پہچان ہو جاؤ تے جاہل او جنہاں نوں کملی والے دی پہچان ہی نہ ہوئے. یار قرآن تے عربی سی نا تے میرے نبی دا پیغام تے عربی سی نا تے کی ابو جہل عربی نہیں سی آندے، ابو لہب نو عربی نہیں سی آندے، پر انہاں نو عربی ہو کے محمد دی سمجھ نہ آئی، بلال نو حبشی ہو کے یار دی سمجھ آ گئی. سیانے ہو جنہاں نو محمد دی سمجھ آ جائے.
میرے نبی نے فرمایا ہوئے گا لوگاں دا ابو الحکم، میں انہوں ابو جہل کہنا، جاہلان دا باپ ہے، جہالت دا باپ ہے۔ میرے نبی نے فرمایا آ تیرے پیسے میں لے کے دینا، تیرے دکھ دا مداوع میں کرانگا۔ سید عالم نے پینڈوں نے پیچھے پیچھے نال لگایا تے نوجوان مکے دے نال لگے تے آگے ابو جہل دے دروازہ کھڑکایا، ابو جہل اکھیاں ملدہ نیند خمار چ باہر نکلیا۔ نبی پاک وال ویکھے تھے کہنے لگا محمد بن عبداللہ کدھر آئے ہو؟ میرے نبی نے بلانا پسند ہی نہیں کیتا۔ اس طرح کر کے نا سرکار نے اس پینڈو نو اپنی کنڈ دے پیچھوں نکال کے نا تے اپنے سامنے کھڑا کیتا۔ سید عالم ابو جہل نو ویکھ کے تے فرمان لگے اے کل اونٹ خریدے؟ اے باگرے والے ان ذرا میرے وال توجہ فرمایا جے۔ میرے نبی نے فرمایا اے کل اونٹ خریدے تے ابو جہل کر دے، فرمایا پیسے دیتے دینے کے نہیں؟ ہوں تسی پوچھو کہ ایسی صاحب آ کی ہے؟ اعلیٰ حضرت دی زبان جاگاں دے اعلیٰ حضرت فرماندنے تیرے آگے یوں ہیں دبے لچے، تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے، تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے، کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں۔ جنہوں بڑا مان سی نہ بولیاں تے کہ میرے جاتے فصاحت بلاغت ورگا بول دا ہی کوئی نہیں۔ جدو آیا نا میرا ماہی اللہ فرما ہون کوئی بولے ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بصورت من مثلہ، اللہ نے فرمایا کوئی انج دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے، کوئی لے آؤ انج دی صورت، فأتوا بصورت من مثلہ، لے آؤ کوئی انج دی صورت جڑی بولے تے قرآن دی صورت بنے۔ ہن کوئی بولے کوئی بولے، ابو جہل ورگے جنہاں نو بڑا مان سی بولیاں تے ساڑھے ورگی تے عربی بول دا ہی کوئی نہیں۔ جدو میرے نبی بولے نا پھر پتھر تے بولے، پر وہ سیانے نہیں بولے، وہ سیانے نہیں بولے جنہاں نو بڑا مان سی بولیاں تے۔ اللہ فرما ہون کوئی بول کے بکھاؤ تیرے آگے یوں ہیں تبے لچے فصحا عرب کے بڑے بڑے، کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں۔ کونین دیوالی نے فرمایا پیسے دینے کے نہیں کندر، میرے آقا فرمایا لے آؤ۔ ابو جہل اندر جا کے پیسے لے آ کے میرے نبی دی تلی تے رکھے، سنے آجے تلی تے رکھے، میرے نبی نے پیسے پکڑ کے پینڈوں نو دیتے۔ ہن پینڈوں نالے پیسے لئی جاندہ نالے پردہ جاندہ ہے تے نالے کہندہ جاندہ حوصلے ماڑے آدھے بداوے پیا آجزی تگڑیاں سکھاوے پیا، حوصلے ماڑیاں دے بداوے پیا آجزی تگڑیاں سکھاوے پیا، تے نیرگاراں کی جا کے بگاوے پیا، جن عرشاں تے رب نے بلاوے کھیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا۔ وہ جڑے خود ساکتا تگڑے بنے سن نا معاشرے بچے چودھری بنے سن، گل سنائی دے وہاں لاہور تو چلیے نا جڑا والے روڈ تے ایک بہت بڑا نقش بندی آستانہ آندہ شرک پور شریف، اتھے سلسلہ علیہ نقش بندیہ دے ایک بہت بڑے صوفی بزرگ گزرے نے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ۔
آپ دے مرید نے پوچھا حضور چودھری کنوں کہندے نے؟ یہ لوگ نام نہ چودھری بڑا لکھ دے نے، یہ چودھری کی ہوندا ہے، یہ دا مطلب کی ہوندا ہے؟ آپ نے فرمایا پتر چودھری دو ہوندے نے۔ حضور کیڑے؟ فرمایا جدوں کول مربی ہون چودھری ہوندا ہے، جدوں کول مال ڈنگر ول ہوے، کوٹھی چھوٹی گڈی چھڈی ہوے، بینک بیلنس ہوے، نوکر چاکر ہون، بیٹا چودھری ہوندا ہے۔ تے حضور دوسرا چودھری کیڑا ہوندا ہے؟ فرمایا پتر مربیاں والا چودھری مر جائے، چودھر مک جاندی ہے، محمد تک کمی بن کے مر جائے، قبر چ بھی چودھر جوتی رہے گی۔ چودھری ہو جنہاں نو میرا نبی بناوے۔ شاہ جی حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا۔ ذرا غور نال، ایک دن نا حضرت بلال حبشی حضرت گرما گرمی ہو گئی۔ ابو ذر غفاری غفار قبیلے دے چودھری بلال حبشی غلام، حضرت ابو ذر غفاری چودھری سن مدینے دے غفار قبیلے دے، تے آپ نے فرمایا چپ کر کالیا، چپ کر۔ بلال ہن نبی دا لاڈلا رو پہ تے اٹھ کے کھلو کے کہندے نے میں دسنا نا نبی پاک نو، مینوں کالا آکھیا۔ بلال روندے نبی پاک دی بارگاہ چاہ کے نا تے رو کے عرض کیتی یا رسول اللہ آج حضرت ابو ذر غفاری مینوں کالا آکھیا۔ میرے نبی تے تڑپ گئے۔ سید عالم نے فرمایا بلاؤ ابو ذر غفاری۔ ابو ذر غفاری جدو آئے نا تے جب مسجد دے دروازے دے سامنے آئے، نبی پاک بڑے جلال چاہ کے فرمایا ابو ذر تیرے بچو اجے دور جاہلیہ دیاں آکڑا نہیں گئیاں؟ ہائے ہائے یار دے تیور بدلے نا، ادھر دنیا زیر و زبر ہو گئی۔ حضرت ابو ذر غفاری دی چیخ نکل گئی، رو کے تے اوتھے ہی کھلوتے ہاتھ جوڑ لے، رو کے عرض کر دینے کملی والے تو تے تیرا رب کر میں نو معاف، تے بلال نو میں آپ پہ راضی کر لینا۔ او مسجد نبی دے دروازے دے سامنے چوک سی، حضرت ابو ذر غفاری جا کے نا چوک وچ زمین تے لیٹ گئے، سارے مدینے دے لوگ کوٹھیاں تے چڑھ کے ویکھ رہے۔ حضرت بلال حبشی نے نا آواز دے کے ابو ذر غفاری فرما دے بلال ذرا قریب آ۔ بلال قریب آئے نا تے آپ فرما دے انج کر کے ہاتھ جوڑ کے فرما دے بلال ذرا میرے چہرے دے تے اپنا قدم رکھی، ذرا میری آکر ٹوٹ جاوے۔ بلال نے آ کے حضرت ابو ذر غفاری دے بازواں تو پکڑے، چک کے تے سینے لا کے ایتھے بوسا دیتا تے چم کے فرما دے یہ چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا پسند ہے۔ حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا۔ واہ مدینے دے تاجدارا تیرے کردار تو صدقے جاوا۔ گرامی قدر حضرات کون ہے دے والی صلی اللہ علیہ اے آکڑا میرے نبی پتہ کی میں پھر توڑیاں سناواں؟ تسی بولے نہیں تے میں سنا دینا سی۔ اجے میں تو انہیں چیک پیا کرنا تو سن تقریر کیویں دی سننی، پھر میں اونج دی شروع کرنی ہے، اجے تقریر شروع نہیں ہوئی۔ اجے میں تو انہیں چیک کر رہے ہیں، بس تقریر تے اجے میں شروع کرنی ہے انشاءاللہ۔ جڑا موضوع اشفاق صاحب نے دیتا ہے وہ بہت لمبا موضوع ہے، مگر میں انشاءاللہ پورا سنا کے جانا ہے۔ اجے میں اپنا رانجہ راضی کرنا، پھر میں توڑا رانجہ راضی کر دینا۔ ایک نا حضرت بلال حبشی دے بارے کسی نے آکے عرض کی تھی یا رسول اللہ بلال مکہ دی گلیاں چ بڑا آکڑ آکڑ کے چل دے۔ نبی کریم نے حضرت بلال حبشی نو پیغام بھیجا، ذرا میری گل سن، جو حضرت بلال حبشی آئے نا ہن میرے نبی دے سمجھاون دا انداز اپنا سی، ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ۔ حضرت بلال نو سامنے بٹھا کے تو میرے نبی فرما دے بلال تینوں میں قرآن سناواں؟ اچھا ان قاری افضل صاحب قرآن پڑھن تے انج لگدا نا جویں قرآن نازل ہو رہا ہے۔ قاری قرآن پڑھے، کوئی عالم قرآن پڑھے، لطف آوندا ہے تے جدوں قرآن والا آپ پڑھے۔ میرے آقا فرمایا بلال میں تینوں قرآن سناواں؟ عرض کی تھی یا رسول اللہ سناؤ نا۔ اس ویلے میرے نبی ایک آیت پڑھی، آکھو سبحان اللہ تے ماں بھی پڑھا۔ پھر بھائی بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ۔ اے جنازہ گائے نا جی، جنازہ گائے ایتھے جنازے ہوندے ہون گے، پر ہن جدو کدے کوئی آوے نا انہیں تو سبحان اللہ دی آواز آوے تو انہیں پتہ لگے جنازے نہیں ایتھے میلاد بھی ہوندا تو سنی سبحان اللہ کہہ کے جان دے۔ اولاد والی نے فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔
والی نے اللہ فرمایا جڑے اللہ دے بندے رحمان دے بندے نے او زمین تے اکڑ کے نہیں چل دے او زمین تے نیویں پا کے چل دے حضرت میاں محمد بخش نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دے نے عشق جناں دی اے بھائی ہڈی رجیا او تے ٹر دے اپنی ٹرے اے گیراں دی گل او نہیں سنے دے کنے اونا دے ڈورے اچھا اچھا ایک ماہ مدن گورا سا بدن اچھا اللہ اکبر ماشاءاللہ توجہ ہے جی بلال حبشی نے جدو آیت سنی تھے میرے نبی فرمایا ایک اور سناوا عرض کیتی یا رسول اللہ میرے نبی فرمایا اللہ فرماتا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا زمین پہ اکڑ کے نہ چلو بلال حبشی ساریاں آیتاں سن کے نہ تے ہاتھ جوڑ کے رکھی تھی گل تے ٹھیک ہے پر اے منوں کیوں سمجھا رہے ہو ہن میرے نبی فرمایا بلال سنیا تم مکے دیاں گلیاں چا آکڑ کے ٹورنا ہے بلال دی تے نکل چیخ گئی عرض کی تھی جی میں کی آکڑنا یا رسول اللہ کتھے میں حبشی غلام آزاد کردہ کتھے مکے دے چودری تے میں انہاں گلیاں چا آکڑ سکنا انہاں گلیاں تے میری منڈیاں چا بولیاں لگ دیاں رہیاں ویچ دے بھی رہے خرید دے بھی رہے مار دے بھی رہے تے میں کیوں آکڑنے سونیا حضور فرمایا جو لوگ کہندے نے بلال آکڑ کے چل دے اس ویلے بلال حبشی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے آؤ جے سچی پوچھنا تے مینوں آکڑا تو دتیاں نے عرض کی تھی کملی والے جدوں مکے دی گلی چ کسے کافر نو اکڑ کے ٹردا ویکھاں اندروں تیرے عشق دی آواز ہوندی ہے بلال آکڑ بلال آکڑ اے جھوٹا ہو کے آکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی آکڑ سکدا عرض کی تھی ماڑے نو تے آکڑا دتیاں ہی تو نے سنیا غریبان دا پکھ کرنا والے سانو تے غلاماں نو آکڑا ہی تو دتیاں نے تو پتہ چلیا حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا آ میرے نبی دا کردار نوجوانوں ہن حضور جوان ہوئے نا آؤ جی ان میں توڑے عنوان وال چلے یہ کہندے سن سانو نبی پاک دی آج شادی سنانی ہے تے اے چونکہ سیرت طیبہ دا موضوع ایک پہلو ہے میں آج او عرض کرنا ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم جدو مکے چ جوان ہوئے 25 سال دی میرے نبی دی جوانی تے مکے چ ایک خاتون ہے ایک عورت ہے جدا نام ہے خدیجۃ الکبریٰ او بولے جنہوں اپنی امی نال پیار ہے میں مومنہ دی ماں دا ذکر کرن لگا ماں میری تے تہاڈی سارے ایمان والے دی حضرت اما خدیجۃ الکبریٰ مکے دے اندر عورت دی قدر کوئی نہیں ایک باپ دے 11 بیٹے نے تے جیڑا باپ فوت ہو جاندہ تے وڈا پتر اپنی ماں نہ نکاح کر لیندہ ماں دی کوئی قدر نہیں عرب دے اندر ایک میلہ لگ دس اس میلے دے اندر شاعر اپنی بیوی دے تعریف وچ شعر پڑھدا سی تے لوگ واہ واہ کردے سن یعنی بیوی دی قدر بھی کوئی نہیں بیٹی نو زندہ دفن کر دیندے نے بہن نو تے پوچھدے ہی نہیں پر اس دور دے اندر جدو لوگ اپنی بیویاں دی تعریف مجمع چ کر کے تے واہ واہ سمیٹ دینا اس دور دے اندر مکے چ ایک عورت جنوں جاہل عوام بھی طاہرہ کہندی ہے پاک عورت وہ پاک عورت اما خدیجۃ الکبریٰ دولت اتنی کہ علماء فرما دنے کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ
گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ دی شادی ہوئی جوانی دے اندر، اللہ نے 2 پتر ایک بیٹی عطا کی تھی، شوہر فوت ہو گئے، دوبارہ شادی کی تھی، پھر اللہ نے بیٹی بیٹا عطا کیتا، وہ شوہر بھی فوت ہو گئے۔ اما خدیجہ فرما دیا میں 25 سال دی جوانی جو 2 مرتبہ بیوہ ہو گئی۔ ہن خیال کر لیا کہ اللہ نے دولت بڑی دیتی ہے، اولاد بھی ہے، 2 مرتبہ بیوہ بھی ہوگی، ہن میں شادی نہیں کرنی، اپنی اولاد پالن تے کاروبار کرا، کاروبار کر دیا رہیاں تے آپ تجارت دا کاروبار کر رہیاں۔ حالانکہ آپ دی زندگی ہن 40 سال گزر گئی۔ کدے کدے جدو دل اداس ہوندہ ہے تے مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے، اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل۔ ورقہ بن نوفل او نوجوان ہے جڑا حضرت اما خدیجۃ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے۔ ورقہ نے جدو دیکھیا کہ میری ساری قوم بت پرستی کر دیئے تے ورقہ نے اپنا مکہ چھوڑیا تے او مکے تے جا کے باہر ایک ککھاں دی کلی پالے، کدے تورات دی تلاوت کر دے، کدے زبور دی کر دے، کدے انجیل دی تلاوت کر دے، اللہ نو واحد ایک مان دے۔ اما خدیجہ دا کدے کدے دل اداس ہوندہ ہے تے ورقہ بن نوفل کل جا دیاں، اٹھ کے کھڑا ہو جاندہ ہے، مکے دی ملکہ آئی، میری باجی آئی، آپ انہوں کہہ دیا میں کو اللہ دا کلام سنا، وہ کدے زبور کدے تورات کدے انجیل سنا دے، اما خدیجہ نو سکون مل دے۔ نوجوان اما خدیجہ فرما دیا ایک دن میں ورقہ بن نوفل دے کھولے آئی، ورقہ بن نوفل نو کہہ دیا میں نو اللہ دا کوئی کلام سناؤ۔ ورقہ بن نوفل نے تورات بھی رکھ لی، زبور بھی رکھ لی، انجیل بھی رکھ لی۔ نوجوانوں ورقہ بن نوفل تلاوت سنا رہے ہو، اچانک ورقہ کہنے لگا باجی خدیجہ آج میں تینے ایک عجیب گل سناؤں۔ اما خدیجہ فرما دیا سناؤ بے ورقہ، کہنے لگا باجی خدیجہ جڑیاں آسمانی کتاباں نے انہاں کتاباں دے اندر لکھے آئے او 2 پہاڑاں دے درمیان جڑا مکہ شہر ہے، اس مکہ شہر دے اندر ایک اللہ دا آخری نبی آوے۔ جڑی آسمانی کتاباں نے انہاں کتاباں چ لکھیا کہ اس مکے دے اندر کو اللہ دا نبی آوے گا۔ پڑھا قرآن کہ انہاں کتاباں چ لکھیا کو نبی آوے گا۔ اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اللہ فرماتا اے اوہی کملی والا آیا جیدہ ذکر اس تو پہلے تورات چ بھی سی تے انجیل چ بھی سی، اوہی محبوب آ گیا۔ ورقہ کہنے لگا تورات انجیل تے زبور چ لکھے سب مکہ شہر چ ایک نبی آوے گا۔ اما خدیجہ نے پہلی بار اپنے کنہ چ جدو اے لفظ سنیا نا کوئی نبی آوے گا، فرما دیا میں اٹھ کے گھر آئی، ادھی رات تک میں سوچ دی رہی مکہ چ کوئی نبی آوے گا۔ اما خدیجہ فرما دیا کہ ادھی راتوں رات ڈھلی تے میری اکھ لگ گئی۔ آپ فرما دیا میں اپنے خواب وچ ویکھنی ہاں آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دی اندر آ گیا۔ فرما دیا میں ویکھنی ہوں سورج دی لو مشرق وچ بھی جاندی ہے مغرب وچ بھی جاندی ہے۔ اما خدیجہ فرما دیا میری اکھ کھل گئی، ساری رات میں تارے گندیاں گزار دی تھی، صبح ہوئی اما خدیجہ اٹھ کے ورقہ بن نوفل کو لے آ گئی۔ فرما دیا بے ورقہ اج رات میں بڑا عجیب خواب دیکھے آئی، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چاہ گیا ہے، کہ لوہاں مشرقی چ بھی جا رہی ہیں مغربی چ بھی جا رہی ہیں۔ ورقہ بن نوفل نے پرانیاں کتاباں کھول لئیاں، کدے کتاباں دے ورکے ویکھدا، کدے اما خدیجہ دا چہرہ ویکھدا ہے۔ کہن لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہا ہوں اس مکے چ اللہ دا نبی آوے گا۔ اما خدیجہ فرما دیا مینوں یاد ہے۔ ورقہ کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے میں ایک دن بیڑا تیرا آوے گا، گودی تیری ہوے گی، بیٹو رب دا نبی آوے گا، تے لوہاں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان تکبیر، نعرہ رسالت،
نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، سیدی مرشدی سرکار کی آمد۔ جنہوں سمجھ آ رہی ہو بولے سبحان اللہ۔ ہن میں چلے عشق دی وادی وچ۔ اما خدیجہ نا بڑی حیرانگی نال ورقہ بن نوفل وال ویکھ کے فرمان لگیاں آ کی گل پہ کرنا ہے؟ تینوں پتہ ہے میری عمر 40 سال ہو گئی ہے، میری زندگی کو مرد آنا ہے؟ ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر تے آئی بن دی ہے۔ ہن پڑھے لکھے نوجوان بیٹھے ہو سکتا کسے نوجوان دے ذہن چ خیال آوے آسی صاحب اما خدیجہ تے خواب وچ سورج ویکھیا سی تے ورقہ بن نوفل نے آکھیا نبی آوے گا، ایک ہی توجیہ ہوئی۔ پڑھا قرآن، اچھا بولو سبحان اللہ۔ ساؤنڈ والے نے بھی تساں ڈرا چھڑیا کہ بھائی سمجھ نہیں آ رہی تو انہاں میں بند کر چھڑیا۔ کئی بیلی ہوندے نا بھائی، او میاں صاحب نے فرمایا مر مر ایک بناون شیشہ تے مار وٹا ایک بن دے۔ دنیا اتے تھوڑے بندے قدر شناس سخن دے۔ توجہ فرما، یہ سورج کیڑا ہے؟ سنیے قرآن۔ اللہ نے رجاء فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ فرماتا کملی والے آسا تینوں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجے۔ میاں محمد بخش نے دا بڑا مٹھا جا ترجمہ فرمایا۔ عارف گھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگ سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے۔ صحابہ فرماتے ہیں کأن الشمس تجری فی وجہہ، صحابہ فرماتے ہیں جڑا نبی پاک دا چہرہ ویکھدا سی انہوں انج لگدا سی جویں سورج محمد دے چہرے دے وچ چمکدا ہے۔ یہ او سورج ہے، ایک وے آسمان دا سورج، ایک نبوت دا سورج۔ پر فرق پتہ کی ہے؟ ان تے بے شمار فرق نے، پر ایک عرض کر دے ماں، صبح سورج چڑھنا نا، رات نو سی سارے آوازاں ماریے تے آندا او بولو موتیاں نہیں سرکار، رات نو سورج نہیں آندا، پر کملی والا او نبوت دا سورج دن بھی چمکدا ہے۔ پر آ جڑا دنیا دا سورج ہے نا، اس زمین دے اتے اتے چانن کردا ہے۔ میرا نبی او نبوت دا سورج ہے، غلام زمین دے تھلے قبر چ بھی آواز مارے اوتھے بھی آ جاتا ہے۔ میرا نبی او سورج ہے۔ اما خدیجہ الکبریٰ نے جدو خواب ویکھیا تے گھر آ کے فرما دیا میں پریشان ہو گئی۔ آپ فرما دیا کہ میں گھر رات نو آ کے لیٹی نا تے میں مکے دے ایک ایک چودری تے ایک ایک تاجر نو اپنے ذہن تے سوچ دے وزن تے تول کے ویکھیا کہ کوئی ہے جڑا میری خواب دے معیار تے پورا اترے۔ فرما دیا مکے چ کوئی میرے معیار تے پورا نہ اتریا۔ میں سوچی پہ گئی وہ کون ہے جڑا میری زندگی چاہے گا۔ آپ فرما دیا انہاں دنوں وچ مکے چ میلہ لگدا سی تے سارے مکے دے مرد مکے دے باہر جا کے میلہ مناندے سن تے عورتاں حرم کعبہ چ آ جاندیاں۔ آپ فرما دیا میں عورتاں چ بیٹھی، میں کائنات دی معزز ترین خاتون ساں، عورتاں میرے ارد گرد بیٹھیاں۔ مدینے دا ایک یہودی آیا، انہیں کعبے دا طواف کیتا تے عورتاں ول ویکھ کے کہنے لگا اے مکے دی معزز عورتوں یاد رکھیو ساڈے یہودیاں دی کتاباں چ لکھیا ہے کہ تہاڈے مکے کا اللہ دا نبی آن والا ہے تے جے او نبی آ گیا تے تہاڈے چ کسے معزز خاتون نو نکاح دا پیغام بھیجے تے انکار نہ کریا جے۔ او مومنہ دی ماں بننی ہے،
اما خدیجہ فرما دیا جیڑیاں نوجوان بچیاں سن چھوٹے چھوٹے پتھر لے کے وہ یہودی نو مارن لگ پیا کہ انہوں حیا نہیں آندی کواریاں بچیاں وچ آ کے انج دی گل کر رہے آپ فرما دیا اون پتھر پیاں مارن تے مینوں کھا پیا یاد آوے اما خدیجہ فرما دیا میں گھر آ گئی کاتب تقدیر نے دیکھو انتظام کیسے کیتے اما خدیجہ دے بھائی دی شادی ہو گئی تے شادی کدے نال ہوئی میرے نبی دی پھپھو حضرت صفیہ دے نال او صفیہ میلاد شریف دا مہینہ نا 12 ربیع الاول نے جدو کملی والے ماں دی گودی وچ آئے تے کمرے چ جیڑی پہلی عورت آئی نا او حضرت صفیہ سی تے پھپھو صفیہ فرما دیا میں کمرے چاہ کے ویکھیا دیوا پہ بلدا تے دیوے دی لو نظر ہی نہ آوے جدھر ویکھنیاں چانن محمد ہی نظر آ رہا سی او صفیہ جن نے پہلی بار نبی پاک نو گودی چ اٹھایا میرے نبی نو پالیا پھپھیاں تے اج بھی بھتیجیاں نال بڑا پیار کر دیاں نے پر کائنات چ اونج دی پھپھو کوئی نہیں تے محمد ورگا بھتیجا کوئی نہیں اس پھپھو نے بڑے چاواں نال میرے نبی نو پالیا سی پیار بڑا سی نبی پاک دا اپنی پھپھو حضرت صفیہ دے نال ادھر حضرت صفیہ دی شادی ہو گئی اما خدیجہ دے بھائی دے نال جدوں بھی کدے بھابی تے ننان نے کٹھیاں بہنا نا تے جو کسے دا عاشق ہووے گل اسے دی کردہ جدو بھی اما خدیجہ تے حضرت صفیہ نے پاپی تے نند نے کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ پتہ کی کہنا فرمانا خدیجہ میرا ایک بھتیجا ہے تے کوئی سونا کوئی او سونا تے نام ہے دا محمد پہلی بار جدو کملی والے دا نام خدیجہ دے کرنا چ پیا تے آپ فرما دیا میں نو عجیب جی لذت آئی کڈا سونا نام ہے کنا سونا نام ہے تے حضرت صفیہ فرما دیا پر لوگ نو محمد نہیں کہندے اما خدیجہ فرما دیا کی کہندے نے تے صفیہ بول کے فرما دیا مکے دے لوگوں نو صادق تے امین کہہ کے بلاندے نے صادق دا معنی سچا تے امین دا معنی امانت دار بھائی اشفاق نے میں موضوع تے دے چھڑیا پر تسی کدے میرے تے رہن دیندے تے میں موضوع تواڈے پنڈ والا سنانا سی ہن میں تانوں او سنا رہا جڑا بھائی اشفاق نے میری ذمہ داری لگائی مگر میں انشاءاللہ انہوں نبھا کے جانا پڑی صادق دا معنی سچا امین دا معنی امانت دار میرا تیرا نبی او صادق تے سچا ہے کہ جڑا نال لگ جاوے کوئی صدیق بن جاندا ہے کوئی صدیقہ بن جاندی ہے تے امین ایسا کہ رب دے پورے مکے چ ایک امین وسدا ہے تے اس امین رب نو اینا پیارے کہ اللہ نے قرآن چ فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ فرماتا میں نو اس امین شہر دی قسم ہے اللہ دے مکے چ ایک امین وسدا ہے پر اس امین رب نو اینا پیارے کہ رب نے پورے مکے شہر دا نا ہی امین رکھ دے اللہ فرماتا ہے وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ میں نے اس امین شہر دی قسم ہے ایسا امانت دار میرا نبی قاری افضل صاحب شاہ جی قبلہ یاد ہجرت دی راہ جدو ابو جال اینڈ پارٹی میرے نبی دے گھر دا محاصرہ کر کے ننگیاں تلوارہ لے کے کھڑے تے اندر مولا علی نو میرے نبی فرما رہے علی میں مدینے چلیاں تے او تھیلا رکھے او تھیلا ادھے چنا کافرہ دیا امانتہ نے تے سویرے انہ دیا امانتہ دے کے تے میرے پیچھے مدینے آ جائیں سن کے تے خوش ہو جو اس نبی دے نوکر ہاں کافر نگیاں تلوارہ لے کے قتل بھی اسے نبی نو کرنا آئے نے تے امانتہ بھی اسے نبی دے گھر ہی رکھی تے کہندے نے دشمنی اپنی جگہ ہے تے امانت دار ہے اے او امین ہے میرا نبی حضرت صفیہ نے آکھیا میرا بھتیجا صادق تے امین ہے نوجوانہ بیلا گزردا جا رہا ماں خدیجہ فرماندیاں نے چاہتے دن دے باؤں دے مکے دا تجارت دا قافلہ ملک شام بل جا رہے ہو اما خدیجہ بڑیاں پریشان بیٹھیاں حضرت صفیہ آکے فرما دیا خدیجہ کیوں پریشان ہے اما خدیجہ فرما دیا نے اج میرا بھی کو پتر جوان آندا وہ میرے سر دا سائیں بھی آندا میرا قافلے دا سائیں
مہمان ملک شام جا رہے ہیں کوئی میرا سودا بھی بیچ کے آؤں میں لوگاں نو تنخواہ دے کے سودا بھی بیچنی آؤں نہ کوئی صادق ملے دے نہ کوئی امین ملے دے اما خدیجہ نو حضرت صفیہ فرمان لگیاں خدیجہ جی آنکھیں دیکھ صادق تے امین نو میں بھی جاننی ہوں اما خدیجہ فرما دیاں کونے حضرت صفیہ فرما دیاں یاد کر نہ تینوں دس دی رہی ہیں میرے کا بھتیجا محمد ہے انہوں دنیا صادق تے امین کہہ دیئے کہ آنکھیں تے میں انہوں بلاواں تیرا سودا بیچے آوے نوجوانوں اما خدیجہ دل کبران میرے نبی نو پیغام بجے ذرا میرے محل میں چھے آیا جے ادھر میرے نبی ٹر پہ ادھر اما خدیجہ دی گزائلی جی دا نام نفیسہ اما خدیجہ نے نفیسہ نو بلا لے آؤ ایک باریک جے پردہ درمیان چ لٹکا لے آؤ اور سامنے دروازے چو میرے نبی نے آنا ہے اما خدیجہ فرما دیا نے میں تے نفیسہ پردے دے پیچھے بیٹھ گئی ہوں جدوں دروازہ کھلیا کملی والی اندر آئے اما خدیجہ فرما دیا پہلی نگاہ محمد چہرے تے پئی تے میں نو انج لگے آج میں خواب والا سورج پہ آیا او انج لگیا جی میں خواب والا سورج او انج لگیا جی میں خواب بھائی افضل قادری نے میرے کان چاکھیا او تُزا پرسوے کے شیر پڑھیا سیا جو بھی پڑھ دیو ہون موقع آیا پڑھ دے ماں تھوڑا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ تے چکنے نہیں مت کدرے کوئی شہید نہ ہو جائے ایک کیمرے گلو کنے 1 2 3 تے 4 کیمرے تے موبائل وکھرے یہ میں جے گھر نہیں جانا تے انہاں نے میری تقریر یوٹیوب تے سوشل میڈیا تے اپلوڈ کر دینی تے تو انہوں پوری دنیا ویکھنا تے انہاں سارے لوگاں پورے پاکستان دے آکھنا کہ اسی صاحب ساڑھے علاقے چینی سبحان اللہ کروان دے ہوتے اپنے شہر والے تو اڑے کلو بول دے ہی نہیں روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاؤ ہے جڑا ایس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف فرما دے انج بولو سبحان اللہ اما خدیجہ فرما دیا جدو کملی والے آئے تھے میں ویکھے آؤ تے ویکھنی کیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن تے جے آنکھو تے ایک ترجمہ حضرت میاں محمد بخش کو نہ کروائیے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ عارف گری رحمت اللہ علیہ فرما دینا کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے ملا محمد لٹ کھڑے آ دل میرا ابا کہہ دیا سونا آیا تے میرا دل تے آ گیا حضور آ کے پردے دے اس طرف تے اماں خدیجہ اس طرف بیٹھی ہیں آپ فرما دیا سونا بیٹھا تے انج لگے جی میں وہ خواب والا سورج وانگ نورانی متھاؤ تے نظر نہ کیتی جاوے گل جد ٹوری نا اما خدیجہ دی گل حضرت صفیہ کروا رہی ہیں حضور نال تے اما خدیجہ کہہ دیا میرا مال تجارت ملک شام بیچن جانا ہے
حضور نے فرمایا خدیجہ ایمانداری نہ بیچ کے آواں گے. اما خدیجہ فرما دیا کنی تنخواہ لو گے؟ میرے نبی دی ہاشمی رگ پھڑک گئی. حضور دا خاندانی پیشہ تجارت سی. میرے نبی دے دادا چاچا تائے سارے بڑے بڑے عرب دے تاجر سن. گرامی قدر حضرات اما خدیجہ دے لبا جو نکل گئے تنخواہ کنی لو گے؟ کالیں دے والی فرمان لگے فرمایا خدیجہ سی تینوں کو تنخواہ لین والے لگنے ہیں. اما خدیجہ بھی اٹھ کے کھڑی ہو گئی, میرے آقا بھی اٹھ کے کھڑے ہو گئے. فرمایا خدیجہ میں چلنا. اما خدیجہ ہاتھ جوڑ کے کھڑی ہو گئی, کہنے لگیاں سونیا تسی کیویں راضی ہو؟ فرمایا خدیجہ سامان تیرا میں بیچ کے آواں گا, جیڑا منافع ہو جائے ادھا تہاڈا ادھا ساڈا. اما خدیجہ ہاتھ جوڑ کے کہندی ہیں سونیا جتھے دلاں دے سودے ہو جان اتھے مالاں دے سودے نہیں کری. جتھے سودے ہی دلاں دے ہو جان. یا فرمایا خدیجہ سامان میں تیرا بیچ کے آواں گا تے جتنا منافع ہو جائے ادھا تو ہاڈا ادھا ساڈا. اما خدیجہ کہندی ہے سانو قبول ہے. لو بھائی نوجوانوں جدو قافلے دے جان دا ویلا آیا نا, میرے نبی آقا علیہ السلام دی 25 سال دی جوانی پاکیزہ. نبی کریم دیا پھوپھیاں چاچے تائے اج پہلی بار میرے نبی تجارت کرنے واسطے مکے تو باہر جا رہے, سارے ودیا کرن آئے. تے اما خدیجہ دے کنڈوکر سی جدا نام سی میسرہ. میسرہ نو او پچھلے کمرے چما خدیجہ لے گیا تے بٹھا کے فرما دیا میسرہ ہر سال میرا سامان تو بیچن جانا ہے تے تو جانا ہے مالک بن کے. اس سال بھی جانا ہے پر اس سال تو مالک بن کے نہیں جانا, نوکر بن کے جانا. میسرہ اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خدیجہ میں تیرا غلام ہاں, میں کسی دی غلامی نہیں کرنی. منو کدھا غلام بناوا لگی ہے؟ کھڑکی کھول کے نا تے اما خدیجہ فرما دیا ادھر آ. نبی پاک والے اشارہ کر کے کہنی ہے تو او محمد دا غلام بن کے جانا ہے. میسرہ دی نگاہ جدو کملی والے دے چہرے تے پئی تے کہندا خدیجہ جے اس سونے دا غلام بن کے جانا ہے نا پھر تینوں کہن دی لوڑ کوئی نہیں, اینوں ویکھ کے غلامی کرنو جی پیا کردا. میں دا غلام بن کے جامل لی تیار ہاں. اما خدیجہ فرما دیا تینوں میں تنخواہ ڈبل دے مانگی, اس بار میرا ایک کم کر کے آ. کہنے لگا کی؟ فرمایا انج کری کہ پورے سفر دے اندر محمد دے نال رہی. انج نال رہنے کہ انج محمد دا سایہ کوئی نہیں پر سایہ بن کے نال نہ رمی. تے ڈیوٹی تیری یعنی محمد دا کردار ویکھنا پورے سفر چکی میں در جو دیکھیں او یاد رکھی تے منو آ کے سنا دے میں آئی تیری ڈیوٹی ہے. کیونکہ آج جڑے میرے دائیں بائیں سیانے لوگ بیٹھے نا جڑے بزرگ تشریف فرمانے ایک اندر نے کسے نو آزمانا ہوئے نا چیک کرنا ہوئے بندہ کیویں دے او دے نال سفر کر کے دیکھو. سفر انسان دی حقیقت کھل کے سامنے آ جاتی ہے. بزرگ فرماتے ہیں اگر کسی بندے نے جانچنا ہوئے او دا کردار کیسا ہے, اصلی کردار انہوں غصے دی حالت چویکھو. بزرگ فرماتے ہیں کسی نے جانچنا ہوئے تو او اتنا وقت گزارو کہ ایک بوری دانیاں دی او دا آٹا بنا کے تے جتنی دیر چو او آٹا ختم ہوندہ ہے اتنی دیر کسی انسان نال گزارو تو انسان دی حقیقت دا پتہ لگ جائے گا. اما خدیجہ فرمان لگی مکہ تو شام تک جانا ہے, شام تو سامان بیچ کے ملک مکہ واپس آنا ہے. انی دیر تو محمد تے نال گزاری تینوں آپ ہی پتہ لگ جائے کہ محمد دا کردار کیویں ہے. میسرہ کہنے لگا میں تیار ہوں. نوجوانوں ادھر میرے آقا علیہ السلام قافلے دے اندر آئے. میں کتابہ چ پڑھے آپ کہ وہ قافلہ بہت بڑا قافلہ ہوتا سی, سالانہ قافلہ مکہ تو شام جاندہ ہے. ادھے چ ابو جہل, ابو لہب, عتبہ, عتیبہ, شیبہ, اخنس بن شریک, امیہ بن خلف, بڑے بڑے سرداران دا سامان ہوتا ہے. تے سب دا سامان ایک پاس ہے, اما خدیجہ دا کلی دا سامان ایک پاس ہے. جدو آئے سارے اپنی اپنی سواریاں تے بیٹھے میرے کملی والے ٹورن لگے نا
نبی کریم دیا پھپھیاں بھی رو رہی ہوں، سرکار دے چاچے بھی رو رہے، تائے بھی رو رہے. اج پہلی بار میرے نبی مکے تو تجارت لی جا رہے، کسے نو میرے نبی دی امی دی آدھے آ رہی، کسے نو سرکار دی ابو جی آدھے آ رہے. اج عبداللہ دے آمینہ زندہ آدھے، محمد دی جوانی بے کے خوشی آدھے. اج محمد نو کاروبار کرن چلے موہ ودیا کر دی. اج ماں پیاں دیا یاد آئیاں میرے نبی بھی رو رہے، سرکار دے خاندان والے بھی رو رہے. میاں صاحب فرما دینے دنیا ڈاؤنڈی تے اسیاں مارے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے اُنہ جون دے تینا مر دے. میاں صاحب فرما دینے آدردار ہن خالی خانے کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیا مشکل بچدیاں جانا. بھائی محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیاں جانا. جدو محبوبہ نو ودیا کرنا ہوئے نا تے بس تے بٹھان جائیے تے پتہ کی کری دا چلو اگلی بس تے ٹور جائیو. محبوبہ نو ودیا کرن نو جی نہیں کردہ، محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیاں جانا. اما خدیجہ او محل دی اوپر والی چھاتے ٹور گیا، میرے نبی ٹورے، قافلہ ٹوریا. قافلہ کی ٹوریا؟ اما خدیجہ فرما دیا منو تے پہلے دنی محمد یہ اڑی کھان لگ گئی ہیں، سونے کدو واپس آنا ہے. نوجوانوں قافلہ ٹوریا، تھوڑی دیر مکے تو باہر نکلے نا. میں اختصار نہ عرض کرا، مولانا عبد الرحمن مولا جامی شواہد النبوہ جو فرما دینا. تھوڑا جا قافلہ مکے تو باہر گیا تھے، اچانک قافلہ رک گیا. نبی کریم نے میسرانو بلایا، فرمایا قافلہ کیوں رکی ہے؟ کہنے لگا جی دو اونٹ بیمار ہو گئے ٹر دے نہیں، قافلہ اگے اگے تے اونٹ پیچھے پیچھے رہ دے نہیں، اس واسطے روکے نو اونٹ بیمار ہو گئے. نبی کریم نے فرمایا میسرہ یا اونٹ میرے کو لے یا تے یا منو اونٹا کو لے جا. کہنے لگا جی اونٹا تو تے اٹھیا نہیں جاندہ تو آنو ہی جانا پڑا. میرے نبی اونٹان دے واڑے بیچ آئے. فرمایا کڑے اونٹوں نے آکھے جی آ دو اونٹ نہیں چل دے. اس طرح کر کے یداللہ والا ہاتھ میرے نبی اونٹان دی کنڈ تے پھیریا تے باگرہ والے ہو او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جیڑا واکھے آکھے. جدو ہاتھ میرے نبی پھیرے نہ تے میسرہ کندہ میں حیران رہ گیا. اگے قافلہ اگے سی اونٹ پیچھے ہاتھ محمد دل اگے تے اونٹ اگے اگے تے قافلہ گل جدو ویکھی تے میسرہ کہندہ میں اپنے ذہن چ بٹھا لی کہ جا کے خدیجہ نو گل سنا تریا قافلہ. میسرہ کہندہ میں محمد دے نال نال پہ ٹوران تے میں ویکھیا کہ محمد دا تے سایہ کوئی نہیں. محمد دا سایہ کوئی نہیں. ایتھے بعض بیلی کہندے نے اے کیویں ہو سکدا جی انسان دا سایہ نہ ہوئے. ادھے تے میں بڑے مدلل دلائل رکھنا الحمدللہ. میں اگر عرض کراں اصل چا بدل میرے نبی تے ایک تے سایہ کر کے ٹر دے سے. سرکار رک دینے تے بدل رک دینے، سرکار ٹر دینے تے بدل. قرآن مجید اللہ نے فرمایا وَضَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ. اللہ فرمایا بنی اسرائیل بے وفا قوم تے بدل سایہ کر دے سن. تے جب بے وفا بنی اسرائیل تے یہودیاں تے بدل سایہ کر سکتے ہیں تے رب دے محبوب تے نہیں کر سکتے. کدے غور کیتا جے روشنی سامنے ہوئے تے سایہ پچھے ہوندہ ہے تے جے روشنی پچھے ہوئے تے سایہ اگے ہوندہ ہے. اللہ نے فرمایا سونے تینوں اساں سایہ ہی نہیں دینا. یا اللہ کیوں؟ فرمایا سونے تیرا سایہ بھی تیرے اگے ٹورے تیرے رب تو برداشت نہیں ہونا. انسان جتنا بھی گورا ہوئے سایہ او دا کالا ہی ہوندہ ہے نا. سایہ کالا ہوندہ، ظلمت اندھیرا ہے سایہ.
تے میرا نبی نور ہے تے نور دا سایہ نہیں ہوندا. اے سامنے لائٹ لگی ادی روشنی ہے سایہ سورج دا سایہ کدے ویکھیا جی چند دا ستاریاں دا نہیں پتہ لگیا جڑا نور ہوئے نا سایہ اے میں ہاتھ ہلاواں تے میرا سایہ بھی ہاتھ ہلاندا جے میں ساکت ہو جاواں تے سایہ بھی ٹھہر گیا جے میں ہلاں تے میرا سایہ پتہ لگیا سایہ انسان دی مثل ہوندا ہے. رب دی غیرت نے برداشت نہ کیتا فرمایا تو ہے ہی بے مثل سایہ نہیں تے حضرت عثمان غنی تے ایتھے تک فرما گے آپ فرما دینے اللہ نے سایہ انہوں سایہ دنیا تے دے دیتا ہے. فرمایا کملی والے تینوں قیامت نو دیواں گا جدو کوئی سایہ نہ ہوا تیرے غلامہ تے تیرا سایہ کر کے معاف کر. جے میں سایہ تے گفتگو کی تے وقت درکار ہے پھر لمبی گل ہو جانی ہے. ایک پریت دی گل سناواں چلو نہیں بولے پھر کدے صحیح. اکھ وچ نور بولو کسے آئی سپیشلسٹ کو بابا جی چلے جانتے ہو کہندے بابا جی گھر جاؤ آپریشن نہیں ہونا کیونکہ اکھ وچ نور نہیں رہا. پتہ لگے اکھ وچ نور ہوندا ہے. اکھ دا نور اتنا لطیف نور ہے کہ اے میں چشمہ لگائے تے اکھ دا نور اتنا لطیف ہے کہ اس چشمے دے وچوں شیشے دے وچوں گزر گیا تے سب کچھ دیکھ رہے ہیں تے شیشہ ٹوٹا بھی نہیں. پتہ لگیا اکھ دا نور اتنا لطیف ہے کہ شیشے دے وچوں گزر گیا شیشہ توڑیا بھی نہیں. میرا نبی بھی نور ہے. سورج دیاں شعاواں جدو میرے نبی تے پیندیاں نے تے میرا نبی اتنا لطیف ہے کہ سورج دیاں شعاواں وچوں گزر جاندیاں سایہ بندا ہی نہیں. سایہ نہیں بندا میرے نبی. ادھے تے دلائل دیاں پھر وقت درکارے آؤ مڑ واپس چلیے. میسرہ کہندا میں ویکھیا محمد دا تے سایہ ہی نہیں. میرے نبی ٹر دینے تے بدل نال ٹر دینے حضور رک دینے تے بدل رک جانے. میسرہ کہتا میں نے خیال آیا کہ گل بھی جا کے خدیجہ نو سناواں گا. دو گلہ ہو گئیاں. آؤ نوجوانوں اگے ایک علاقہ آیا جد نام ہے بصرہ شہر. اس بصرہ شہر دے بعد ایک ریگستان ہے. اس ریگستان دے کنارے تے کہ عیسائیاں دا گرجہ ہے. اس عیسائیاں دے گرجے چ ایک پادری ہے جدا نام ہے بہت بڑا عرب دا بحیرہ راہب اور بعد نے نستورہ راہب دا نام لکھیا. نوجوانوں دے درمیان ایک پستے دا درخت ہے. قافلہ آگے اسے پستے دے درخت دے سائے دے نیچے بیٹھ گیا ہوں. میرے نبی اس درخت دے ٹینک لگا کے بیٹھ گئی. وہ پادری اپنے گرجے جو باہر آیا ہوں. میسرہ دے قریب آگے کہنے لگا سونا جے کون ہے. میسرہ کہنے لگا تے بعد جو دساں گا پہلے تو دسے تو قافلے گزر دینے تو تے کدے کسی نے پانی نہیں پوچھیا حال نہیں پوچھیا. اج اپنی عبادت خانے جو باہر کے آیا ہے. کہنے لگا میں سونے واسطے آیا ہوں. میسرہ کہنے لگا کی لینا آیا ہوں. کہنے لگا میں دیوڑی کہیں کردہ رہے ہوں. کہنے لگا میں سراؤں ساڑیاں کتابہ دے اندر لکھے آئے اے جڑا درخت نہ ٹیک لگا کے بیٹھا ہے اے اللہ دا آخری نبی ہے. لوگ سمجھ دینے میں تھے عبادت کردہ رہے ہوں. کہنے لگا عبادت تے بہانہ ہے میں تے محمدی راج کلی پا کے بیٹھا رہے ہوں. میں تے محمدی راج کلی پا کے بیٹھا رہے ہوں. کہنے لگا جڑا درخت دے ساتھ تھلے بیٹھا اے آخری نبی ہے. ادھے تے گل پھیلاواں وقت درکار ہے پھر کدے صحیح. میرے نبی گزر گئے ملک شام آگئے. میسرہ کہندا کہ اسی ملک شام دی منڈی وچ آئے تو صبح صبح اپنی دکانہ پہ سجانے ہاں. کہندا اگے دکانہ سجاندے ساں پھر منادی کراندے ساں پھر گاہ کھاؤندے ساں. کہندا اجے اسی دکان پہ سجانے ہاں تے کملی والے میرے کول کھلوگے تے میں سامان پہ لگاواں دکان تے جیڑا شامی ادھر گزرے او بھی میری دکان تے رک جائے جیڑا ادھر گزرے او بھی میری دکان تے رک جائے.
کہندا باقی دکاندار جے فارغ بیٹھے تے میری دکان تے کتاراں گاہکاں دیاں لگ گئیاں کہندا میں دھڑا دھڑ سامان پہ بیچنا حضور قریب کھڑے مولانا جامی فرماتے نے کتاراں لگ گئیاں میسرہ کہندا میں ایک گل تو ہور حیران ہاں کہ اگے میں سامان بیچدا سا تے لوگ بارگیننگ کردے سن سودا کردے سن انہاں دا نہیں انہاں دا لینا انہاں دا نہیں اج میں جیڑی قیمت منگنا لوگ منہ مہنگی قیمت دے کے جا رہے میسرہ کہندا میں تھوڑی جی قیمت بتا کے بیکھیا لوگ قیمت ودی بھی خریدی جا رہے کوئی بولدا ہی نہیں کہندا میں قیمتاں ڈبل کر دیتیاں لوگ ڈبل قیمت تے سارا سامان خریدی جا رہے تے مینوں خیال آیا میں بڑا بڑا تاجر ہو گیا ڈبل قیمت تے سامان بیچ رہا تے لوگ خریدی جا رہے پر جدو ہوئی نا دوپہر تے میرے نبی اندر خیمے چ آرام کرن گئے تے میسرہ کہندا حضور بھی گئے سارے ہی گئے کہندا باقی دکاندار بھی فارغ بیٹھے تھے میں بھی فارغ ہی بیٹھا میں سوچی پہ گیا کہ یہ گاہ کتھر گئے اچانک میسرہ کہندا کہ ملک شام دا ایک بابا وڈیرا ٹریا میری دکان تے آیا ایک کمبل پسند کر کے نا تے کہنے لگا میسرہ ایک کمبل کتنے دا میسرہ کہندا میری صبح دی عادت بگڑی تے میں ڈبل قیمت دسی تے بابے نے گھوری پا کے بڑے غصے نہ میرے ول ویکھیا تے کہندا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے میسرہ کہندا میں خیال کیتا صبح دا تے بولیا کوئی نہیں یہ کیوں بولے ہے میسرہ کہندا بابا جی سودا لینا تے لو میں ڈبل قیمت تے بیچنا ہے اتنے دائی بابے نو غصہ آ گیا گرما گرمی میسرہ تے بابے دی ہو گئی تے بابا کہنے لگا میں سنیا تو مکے تو آنا ہے تے تیرے مکے چے ایک رب دا گھر کعبہ ہے اس کعبے چے 360 بت نے تے اتھے ایک وڈا خدا تے بت ہے جدا نام ہے حبل پیتل دا بڑا وڈا بت سی سب تو وڈا خدا مکے والے دا کہنے لگا جے تو کمبل دی قسم اٹھاویں کہ او حبل دی قسم ہے ایک کمبل اتنے دا ہے تے میں اتنے دا خرید لینا اٹھا حبل دی قسم اس بہت دی قسم اٹھا ادھر بابے دے لبا جتنے الفاظ نکلے تے اندر کملی والے دے کنہ وچ الفاظ پہ گئے کالیں دے والی بڑے جلاؤں دے نال خیمے چھپاؤ رہے باہر آگے فرمان لگے بابا سودا خریدنا ہی خریدنا نہ خرید اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں بابے دی نگاہ اٹھی محمد دے چہرے تے پئی تے بابے دیاں کدی اتھرو آ گئے ہاتھ جوڑ کے کہن لگا سونیا غصہ نہ کر جویں آکھے گا اوویں کر لواں میسرہ کہندا بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا مینوں پھر سمجھ آئی میں بڑا تاجر نہیں بنیا اسویر دا مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا اتے لوگ حسن محمد ویکھن دے بہانے سودے خریدی جا رہے آئی وجہ سی کہ جڑا پہلا میرے نبی اما خدیجہ دا سامان ویچن واسطے گئے اتھے کئی گنا ڈبل منافع ہویا سی کیونکہ اتھے مال نہیں وکیا محمد دا جمال وکیا باقی سارے مکے دے تاجر رجے ویلے بیٹھے تے میسرہ کہندا میرا سارا سودا وک بھی گیا تے واپسی دیاں تیاریاں شروع میسرہ نے مکے پیغام بھیجا اما خدیجہ نو کہ اسی واپس آ رہے ہیں اما خدیجہ فرماندی ہے میں گھبرا گئی ایڈی جلدی واپس کیویں آ رہے تے روز او محل دی اوپر والی چھت تے ٹر جاندیاں تے اما خدیجہ اس راہ وال ویکھدیاں جڑا راہ مکے والا آندا ہے سبحان اللہ جنہوں کسے دی اڈیک ہوئے نا کسے دی سکھ ہوئے تانگ ہوئے کدھی غور کیتا جے وہ نیویں جگہ کھلو کے اڈیک نہیں کر دے اڈیکاں والے اچھیاں جگہ تے کھلو کے اڈیکاں کر دے تسلی پھر بھی نہیں ہوندی وہ اچھیاں جگہ تے کھلو کے نا تے اڈیاں چوکے پپاں پار اچھے ہو کے ماہی دیاں راواں ویکھ دینے جنہاں نو اڈیک ہوئے اے گجرات جائیے نا تو تھے ایک دربارے بابا کاواں والی سرکار اصل نام حضرت بابا کرم دین سرکار المعروف بابا کاواں والی آج بھی چلے جاؤ تے بابے دے دربار تے اتنے کوے نظر آنگے کہ تو انہوں اتنے کوے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے تے آپ فرما دینے میں کوے نال پیار کرنا کہ میرے بنیرے تے ہر ویلے کہاں بیٹھے رہن اور ایک کسی دن میرے بنیرے او بھی کہاں کے بے جاوے جنہیں محمد دی زیارت کی تھی ہوئے واہ یو ڈیکاں والی تو اڑیاں عظمتاں تے صدقے جنہاں نو ڈیکاں واہی دیا انہوں دے انداز ہی نہیں ڈالے ہوندے نے میاں محمد بخش فرما دے نے ایک دن میں باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا تے قریب جا کے فرما دے نے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرما دے نے سرو دے بوٹے جو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے سبحان اللہ
اسے درخت نہ ٹیک لگا کے پھر میاں صاحب نے شعر لکھیا. آپ فرماندے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متاں یار کتوں سر کڈے. پتہ لگیا اڈیکاں والے اچے ہو کے راہ ویکھ دے نے اچیاں جگہ تے کھلو کے پبا پار ہو کے اچے ہو کے یار دیاں راواں ویکھ دے. اما خدیجہ بھی او اچلی چھت تے ٹر جاندیاں تے اس راہ ول ویکھ دیاں جڑا مکے والا آ رہا ہے. نالے اڈیکاں کر دیاں نالے آکھ دیاں رستہ اڈیکاں میں دل پر اپنے محل اچھے تے چڑھے کے جس ویلے دل کالی پاوے تے میں روایا در وڑے کے. بس بھائی گل مکائیے. جدو اما خدیجہ فرما دیاں قافلہ آیا نبی پاک دے چاچے تائے تے حضور نو گھر لے گئے. اما خدیجہ میسرہ نو کمرے چلے گئیاں. فرما دیاں وے میسرہ وے جلدی دس وے کی ویکھ کے آئے ہیں. تے میسرہ کہندا خدیجہ تینوں کی دساں جدو قافلہ ٹریا اونٹ بیمار ہو گئے تے قافلہ اگے اونٹ پیچھے محمد نے ہاتھ پھیرے تے اونٹ اگے تے قافلہ پیچھے. اما سن کے فرما دیاں اچھا اچھا اے چھڑ تے کوئی ہور سنا. کہندا خدیجہ آ جڑا محمد ہے نا ایدہ سایہ تے کوئی نہیں. اما فرما دیئے میں آپ ویکھ بیٹھی ہوں کوئی ہور سنا. کہندہ ملک شام تو قریب نا بصرہ شہر ہے اتھے ایک پادری ملیا کہ انہیں آکھا اے اللہ دا آخری نبی ہے. اما فرما دیاں اے بھی چھڑ کوئی ہور سنا. کہنے لگا ملک شام اچھے سوار تیرا مال نہیں وکیا محمد دا جمال وکے. فرما دیاں اے بھی چھڑ کوئی ہور سنا. کہندہ ایک بابا ملیا ڈبل قیمت تے کمبل خرید کے لے گیا تے محمد نو کہندہ سی سونے جویں آکھیں گا میں کر لواں گے. تے اما خدیجہ فرما دیاں وے میسرہ وے چنگیاں چنگیاں سنائی جانا ہے. انہیں مہینے کٹھیاں گزار کے آیا وے کوئی اونج دی بھی سنا وے کوئی اونج دی بھی سنا. میسرہ کہنے لگا کی سنا ورتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی آمینہ مائی دلال دا ثانی نہ کوئی آمینہ مائی دلال دا. نوجوانہ خدیجہ نے جڑے ویلے کملی والے دیاں شاناں سنیاں اپنی سہیلی نفیسہ نہ بلایا فرما دیاں جلدی جاؤ محمد گھر میرا رشتہ لے کے جاؤ. نوجوانہ میرے نبی جوانے ہو گئے. چاچے تایاں نو فکر سی محمد کاروبار کیڑا کرنگے پھر تے ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں دادا بھی کوئی نہیں. ادھوں آواز آئی کملی والیا تو میرے دردہ فقیر بن کے بیٹھا رہے جے کائنات دی ملکہ تیرے بوبے نہ آ جائے مینوں محمد رب کون آکھے. فرما سونے تو میرے بوبے بیٹھا رہے. اچھا بولو سبحان اللہ. نوجوان جڑ ویلے رشتے دا پیغام آیا نبی کریم دے خاندان والے بڑے راضی ہو گئے. مکے دی ملکہ کائنات دی ملکہ دا پیغام نکال دیا ہے. نوجوان رشتہ طے ہو گیا. آؤ میں ہن نبی دی شادی سناؤں جڑے ویلے میرے نبی دی برات مکے دی گلی چ جا رہی او برات کیسی برات ہوے گی جدا دلہا کملی والا دلہن اما خدیجہ الکبریٰ ہے. میرے نبی دے چاچے براتی نے تائے براتی نے پھپھیاں براتی نے مکے دے عمرارو اصحاب براتی نے. اج کسے نوجوان دی برات ٹرے سارے گھر والے نو بڑے چاہ چڑے ہوندے نے پر بہتا چاہ انہوں ہوندا ہے جیڑا لاڑے دا بچپن دا یار ہوندا ہے جیڑا لنگوٹیا یار ہوندا ہے او کیسا منظر ہوے گا
برات محمد ہی جا رہی جنوں پوتے چاہ چڑے نے وہ محمد دا بچپن دا یار ابو بکر صدیق جنوں محمد دی شادی دے چاہ چڑے نے وہ میرے نبی دا بچپن دا یار ابو بکر صدیق ہے برات آگئی میرے نبی دی نکاح پڑھیا گیا کیویں پڑھیا گیا کنے پڑھایا تفصیل درکار بس ہو گیا شادی دی آئی نا پہلی رات بولے اجے سبحان اللہ آخری گا اما خدیجہ نے شادی دی پہلی رات اپنی ساری زندگی دی دولت میرے نبی دے قدمہ چ رکھ دی سیرت نگار فرماتے نے ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر تے ایک طرف کملی والے بیٹھے تھے ایک طرف اما خدیجہ بیٹھی فرما دیا میرے تے نبی دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر کہ میں نے حضور نظر ہی نہیں آ رہی اما خدیجہ دا کردار اونا بیبیاں واسطے اسوا نہیں آج دی بی بی ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا پیکھیاں تو آجے نا عید ہے نا 1000 پہ آوے نا تے بی بی آج دی پتہ کی کر دیو 1000 پہ نو پلو نہ بن کے رکھ دی مجال ہے کسے دیو نو ہاتھ لا جائے ہے نا پیکیاں تو 1000 روپیہ عید آ جائے تے او ہر بی بی نو وکھان دی ابا جی نے 1000 روپیہ بھیجے تے ساری زندگی شوہر دی کمائی کھا کے آخر تے پھر کہن دی جدو دی آئیاں نا تیرے کار وکھے کک نہیں ہے نا پیکیاں دا 1000 روپیہ بھی سنبھال کے رکھ دیاں تے شوہر دی ساری زندگی کمائی کھا کے ناشکری کر دیاں میرے نبی فرمایا میں دوزخ چ زیادہ عورتاں ویکھیاں تے جنت چ بہتے غریب ویکھ عرض کیتی سونیا دوزخ چ عورتاں کیوں زیادہ گئیاں فرمایا بس اس وجہ تو کہ شوہر دی ناشکری کر دیا اس بی بی دا کردار ویکھ 2 4 5 7 20 50 لکھ نہیں سونے دا ڈھیر اپنے باپ تے دادے تے پردادے دی کمائی تے پیکیاں دی کمائی سونے دے ڈھیر لیا کے محمد دے قدمہ چو پہلی رات رکھے تے ہاتھ جوڑ کے کہنے لگیاں سب کو جی یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری ساری زندگی دی کمائی پہلی رات مصطفیٰ دے قدمہ چ رکھی تے واہ کملی والے پھر تیریاں بھی امیریاں تو میں صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہون دیتا ساری دولت ہی مکہ دے غریبوں چ ونڈ دیتے تے اما خدیجہ نے سی بھی نہیں کیتی تے اے بھی نہیں آکھیا سونیا میں کماندے زندگی لگائی ہے تو ونڈ دیاں رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے تے جندڑی جانوے تیری میرے نبی دی آج جوانی پاکیزہ نوجوانوں پھر اللہ نے اپنے محبوب نے جتنی اولاد دیتی سوائے ایک پتر تو ساری اولاد اما خدیجہ الکبریٰ جو عطا کی تھی اے او خدیجہ جدی وفا دیا ساری زندگی میرے نبی رو رو کے ذکر کی تھے اے اوے جڑی ساری مومنہ دی مائیں اے او خدیجہ جنہوں اللہ نے جبریل نو بھیج کے فرمایا جا جبریل میرے نبی نو جا کے کہہ سونے اللہ فرماتا خدیجہ نو جبریل دا بھی سلام ہوئے تو دے رب دا بھی سلام ہوئے او خدیجہ جنہوں اللہ نے سلام بھیجے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول